مقرر شیری بیاں فاضل نوجوان حضرت مولانا محمد وسیم محمدی صاحب نو وہ آن مخصوص ٹائم اندر اپنی معروضات نو میرے اور تساں دے سامنے بیان فرمان مولانا محمد وسیم محمدی صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ اے ایمان والیو، اللہ پاک نے ایمان والیاں نو مخاطب کر کے کیا ہے کتے اپنے مال اور اولاد دے پیچھے لگتے اللہ پاک دے ذکر تو غافل نہ ہو جایا جے۔ تے جیڑا بندہ اللہ پاک دے ذکر تو غافل ہو گیا، وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ تے جیڑا بندہ اللہ پاک دے ذکر تو غافل ہو گیا دے تو وڈا بندہ خسارہ پانا لئی کوئی نہیں دا۔ اللہ پاک دا ذکر کریا کرو، ہر وقت اپنی زبان نو اللہ پاک دے ذکر دے نال تر رکھیا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، صرف ایک قرآن دی آیت تو سنائیے اور ایک حدیث سنا کے اپنی بات نو ختم کراں گا، کیونکہ معزز مہمانان گرامی بیٹھے نے، کیونکہ میں تو توڑے پنڈ دا ہی ہاں، اونج بھی طالب علم ہاں۔ شیخ محترم مناوی صاحب تشریف فرما نے، دعا کرو اللہ پاک شیخ صاحب دی علم دے اندر اللہ پاک عمر دے اندر برکت عطا فرمائے، اور ساڑھے علاقے دی میری اور تواڈی جند جان حضرت مولانا پروفیسر حافظ ارشد صاحب ماشاءاللہ تشریف فرما نے۔ اصل مفصل خطاب تے نہ دا ہوئے گا، ایک قرآن دی آیت تو سنائیے تے ایک صرف حدیث سنانی ہے تو میں اپنی بات نو ختم کرنا۔ ذرا توجہ نال اے حدیث میں صحیح البخاری دے اندر پڑھی ہے، 660 نمبر تے امام بخاری رحمۃ اللہ علیہ اس حدیث نو لے کے آئے ہیں، اور ایک ہوئی حدیث صحیح مسلم دے اندر بھی موجود ہے۔ اس حدیث دے راوی سیدنا ابو ہریرہ، پڑھ لو رضی اللہ۔ لوگ کی آدھے ابو ہریرہ جتنا غیر فقیہ نے، تو اسی طرح گج وج کے درود پڑھو، محدث امت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ اور تو انہوں پتہ ہے نا نبی پاک دیاں حدیثاں کنیاں یاد کیتیاں نے؟ 5374 حدیثاں نبی پاک دیاں زبانی یاد کرنے والے۔ کنیاں حدیثاں؟ 5374 حدیثاں نبی پاک دیاں زبانی یاد کرنے والے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، جگاں دے پیر ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک 7 قسم دے ایسے خوش نصیب نے، اللہ پاک انہاں نو بھی IP پروٹوکول دے دیں گے۔ 7 قسم دے ایسے لوگ نے، 7 قسم دے ایسے بندے نے، اللہ پاک انہاں نو اپنے عرش دا سایہ دے دیں گے۔ اور دوستاں جدو کوئی سایہ نہیں ہوئے گا، ماں بیٹی دا ساتھ نہیں دے گی، باپ بیٹے دا ساتھ نہیں دے گا، بیٹا باپ دا ساتھ نہیں دے گا، اللہ اکبر اللہ 50,000 سال دا ایک دن ہوئے گا نام۔ اور دوستاں یاد کر لے، وہ تو کوئی سایہ نہیں ہوئے گا، کئیاں نو گھٹنیاں تک پسینہ ہوئے گا، کئیاں نو کندیاں تک پسینہ ہوئے گا، کئی ایسے بدبخت ہوں گے پسینے اندر ہوتے کار ہوں گے۔ اللہ پاک فرماندے نے یہ 7 قسم دے ایسے لوگ نے، انہاں نو میں کل قیامت دا دن ہوئے گا اپنے عرش دا سایہ دے دیاں گا۔ یہ جڑی حدیث ہے نا، یہ 7 بندیاں دا ذکر امام بخاری رحمت اللہ علیہ روایت نو لے کے آئے نے۔ انہاں 7 تو علاوہ نا 3 قسم دے آدمی امام ترمذی رحمت اللہ علیہ بھی اپنی کتاب دے اندر لے کے آئے نے، اور امام ابن حجر
اسکلانی رحمت اللہ علیہ نے 100 بندیاں دا ذکر کیتا ہے کہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک 100 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ دے دیں گے۔ میں یہ روایت تانوں 7 قسم دے بندیاں والی سنانی اور تسی ویکھنا ہے کہ اسی اندے وچ شامل ہیں یا کہ نہیں۔ غور کرنا، پہلا بندہ او الامام العادل، جڑا بندہ عدل کردا ہے، عادل حکمران بندہ جڑا دنیا تے رہ کے عدل کردا ہے، عادل بندہ عادل حکمران دنیا تے رہ کے انصاف کردا ہے، دنیا تے رہ کے عدل کردا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، ایسے حکمران نو اللہ پاک VIP پروٹوکول دے دیں گے۔ آج بندہ دنیا دے پروٹوکول پیچھے لگا پھردا ہے، مارا مارا تکے کھاندا پھردا ہے، در بدر ٹھوکراں کھاندا پھردا ہے کہ مینوں جناب والا پروٹوکول مل جائے۔ اوے دوستا، اس پروٹوکول دے کیا کہنے جدو کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ پاک تینوں پروٹوکول دیں گے۔ ایسے پروٹوکول دیاں تیاریاں کر لیں۔ تے دوسرا بندہ فرمایا وشاب نشا بعبادت اللہ، ایسا نوجوان جڑا جوانی دے اندر اللہ پاک دیاں عبادتاں کردا ہے۔ نوجوانوں دھیان کرو ذرا، اسی اللہ پاک نو کنہ کو یاد کرنے ہیں، کنی کو اللہ پاک دی عبادت کرنے ہیں۔ ایسا نوجوان وشاب النشاب عبادت اللہ، جیڑا جوانی دے اندر اللہ پاک دی عبادت کردا ہے۔ جیڑا بندہ جوانی دے اندر اللہ پاک نو یاد کردا ہے، اللہ دے ہاں وہ بندہ بڑا قیمتی ہے۔ بڑھے وارے تا بیڑیا بھی توبہ کر لیندا ہے، ہر بندہ ہی سیدھے راہ تے آ جاندا ہے۔ میرا ویر اصل کام یہ کہ بندہ جوانی دے اندر اللہ پاک دی عبادت کرے۔ وشاب النشاب عبادت اللہ، دوسرا بندہ نبی پاک نے فرمایا جڑا جوانی دے اندر اللہ پاک نو یاد کردا ہے، جوانی دے اندر اللہ پاک دی عبادت کردا ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نو بھی VIP پروٹوکول دے دیں گے۔ اوے نوجوان ایویں نیٹ دا غلط استعمال نہ کریا کر، فیس بک تے YouTube دا غلط استعمال نہ کریا کر۔ اوے نوجوان جوانی دے اندر اللہ پاک دی عبادت کریا کر، ادھی رات دا ویلا ہوئے نا اللہ پاک دے سامنے آ جایا کر، اللہ پاک دے سامنے گڑ گڑا لیا کرنا، اللہ پاک دے سامنے رو لیا کر۔ دنیا تے رہ کے تو اللہ پاک نو مناویں گا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اپنے عرش دا سایہ دے دیں گے۔ تے تیسرے نمبر تے نبی علیہ السلام نے ارشاد فرمایا ایسا بندہ اللہ اکبر اللہ ورجل قلبہ معلق فی المسجد، نبی پاک نے فرمایا ایسا آدمی قلبہ جندہ دل معلق لٹکیا ہوئے ہے فی المسجد، اللہ دے گھر دے نہ لٹکیا ہوئے آئے۔ کی مطلب ہے؟ فجر پڑھیے تے زور دیاں فکراں پہ گئی، زور پڑھیے تے عصر دیاں فکراں، عصر پڑھی تے مغرب دیاں فکراں، مغرب پڑھی تے عشاء دیاں فکراں۔ ایسا بندہ ورجل قلبہ معلق فی المسجد، بعض روایات دے اندر آندا فی المساجد، اللہ دے گھراں دے نال اور اللہ دے گھر دے نال جڑے بندے دا دل لٹکیاں ہویا ہے، اللہ دی عبادت دے اندر مصروف رہندا ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک VIP پروٹوکول دے دیں گے۔ چوتھے نمبر تے فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ، ایسے دو بندے جڑے آپس دے اندر محبت کردے نے تے صرف اللہ دی رضا دی خاطر جمع ہوندے نے، کٹھے ہوندے نے تے اللہ دی رضا دی خاطر، جے وکھرے ہوندے نے جدا ہوندے نے تے اللہ دی رضا دی خاطر۔ ایسے نوجوان ایسے آدمی جڑے آپس دے اندر محبت کردے نے، دنیاوی کوئی مطلب نہیں دا، یعنی دنیا دا کوئی مفاد ذہن دے اندر نہیں، اے نہیں کہ جناب اندے کول گڈیاں بڑیاں نے، اندے کول مال بڑا ہے اس وجہ تو محبت نہیں کردا، یعنی دنیاوی فائدے دی خاطر نہیں، صرف محبت کردہ ہے، صرف آپس دے اندر پیار کردے نے تے اللہ دی رضا دی خاطر۔ ایسے نوجوانوں ایسے بندیاں نوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک VIP پروٹوکول دے دیں گے۔ چوتھے نمبر تے فرمایا
غور کردا جائیں نا دوستا توجہ میرے ول کریا جے ورجل امرأۃ ایسا بندہ امرأۃ دعتہ ایسی عورت جیڑی اس نوجوان نو ورگلان دی کوشش کر دیے نا اللہ اکبر اللہ فقال انی اخاف اللہ یہ اگو کہندا میں اللہ کو ڈرنا واں اپنی جوانی دیاں حفاظتاں کردا اے اپنی جوانی دیاں حفاظتاں کردا اے کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو اللہ پاک اپنے عرش دا سایہ دے دیں گے اوہ دوستا غور کردا جائیں یوسف علیہ السلام بھی جوان نے ایک جوانیاں اے بھی اے تے عورت عزیز مصر دی بیوی کی کہندی اے مشہور جن دا نام زلیخا کیا جاندا ہے حضرت یوسف علیہ السلام نو بند کمریاں دے اندر لے گئی آندی ہے یوسف اس طرح اپنے بت دے اوتے کپڑا پا لیندی ہے آندی ہے یوسف علیہ السلام اب ویکھدا سین میں اپنے بت دے اوتے کپڑا پا لیا اے ویخدا کوئی نہیں پیا آجا میرے نال برائی کر لے قال حیت لک اللہ اکبر یوسف آجا نا میرے نال برائی کر لے اگو یوسف علیہ السلام کہندے نے بی بی اللہ دی پناہ انی اخاف اللہ بی بی میں اللہ کو ڈرنا واں تو اپنے رب دے اوتے تا کپڑا پا لیا اے تیرا رب نہیں ویندا پیا لیکن میرا رب ویندا اے پیا ایسا آدمی جنو عورت حسین و جمیل عورت انہوں ورگلان دی کوشش کر دی لیکن برائی نہیں کردا اللہ پاک دے کولو ڈر جاندا ہے ایسے نوجوان نو بھی کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک VIP پروٹوکول دے دیں گے اللہ اکبر اللہ تے اگلا بندہ کیڑا ہے اسن لینا تیام دے نال چھواں بندہ کیڑا ہے نبی علیہ السلام نے فرمایا ورجل تصدق بصدقۃ ایسا بندہ جڑا اللہ دے راہ تے صدقہ کردا ہے سجے ہاتھ دے نال خرچ کردا ہے کھبے نو پتہ ہی نہیں چلدا یعنی کہ کئی ساڑھے بندے ہوندے نے نا وہ 500 دا نوٹ سارا سامنے دین گے تاکہ لوگوں نو پتہ لگے بھی حاجی صاحب بڑا خرچ کر دیں یعنی ریاکاری نہیں کردا دکھلاوا نہیں کردا اللہ دی رضا دی خاطر یعنی کہ چھپ کے صدقہ کردا ہے نیکی کردا ہے دریا چ سٹ دیندا ہے مطلب کی یعنی نیکی کردا ہے تے سجے ہاتھ نال خرچ کردا ہے کھبے نو پتہ ہی نہیں چلدا فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو بھی اللہ پاک VIP پروٹوکول دے دیں گے اور 7ویں نمبر تے فرمایا ورجل ذکر اللہ خالیا ففاز اتیناہ 7ویں نمبر تے فرمایا 7واں او بندہ ہوئے گا جڑا بندہ اللہ پاک دا ذکر کردا ہے اللہ پاک نو یاد کردا ہے تے اپنی اکھاں دے وچوں اتھرو کڈ دیندا ہے یعنی علیحدگی دے اندر اللہ پاک نو یاد کردا ہے علیحدگی دے اندر اللہ پاک دے کول منگدا ہے سردی دیاں راتاں لمبیاں ہی تو بھی اللہ پاک دی عبادت کر لے یہ 7 قسم دے ایسے خوش نصیب نے 7 قسم دے ایسے بندے نے اللہ پاک انہاں نو VIP پروٹوکول دے دیں گے اللہ اکبر اللہ تو بھی اللہ پاک دے کول آ جایا کر تے ہاتھ اٹھا کے اللہ پاک نو کیا کر او ساڈی کر منظور دعا مولا او ساڈی کر منظور دعا مولا اسی تیرے در تے بیٹھے آں مولا او ساڈے عیباں دی کوئی حد نہیں او تے ساڈے عیباں دی کوئی حد نہیں تے نال اللہ پاک نو کیا کر او اساں غلطیاں بڑیاں کیتیاں نی اللہ اسی غلطیاں بڑیاں کیتیاں نی تیری رحمت دا دریا مولا
ہر ویلے ٹھاٹھا ماردا اے تے اللہ پاک کی اگوں کہندے نے او میری رحمت دا دریا وگدا دریا وی بے بہا وگدا او تسی میرے بوئے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ میں معاف کراں پاپیاں دے دل میں صاف کراں او تو میرے در تے نہ آویں انسان نہیں میں عطا نہ کراں میں رحمان نہیں اس وجہ تو اللہ پاک دا ذکر کریا کرو اور اپنی زبان نو ہمیشہ اللہ پاک دے ذکر دے نال تر رکھیا کرو اور دعا کرو اللہ پاک سانو بھی کل قیامت دا دن ہوئے اللہ پاک قیامت دی رسوائی کو محفوظ فرما کے اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ فاضل نوجوان مقرر شیری بیان حضرت مولانا محمد وسیم محمدی صاحب 7 بندیاں دا تذکرہ فرما رہے سن